چو پیدا ہوئی ہے عورت تھوڑی جی ڈنگی راندی ہے ان سیدھیاں کوئی نہیں کر سکیا تسی کی میں فیس بک کرنے کی میں سیدھیاں کروں نا بابا سنیے تقریر لمبی ہو جائے گی مسئلہ سنیے وہ جدو روندے آئے نا باپ کو تو اللہ دے نبی سمجھ گئے کہ ہون میرے پتر دے جدا ہون دا ویڑا آ گیا بھائیا جندہ پتر جدا ہوئے نا جو میں تارک مطلب اے بابے دا مونڈا جدا ہویا یا اللہ کسی نے غم نہ بھی کھائے ابا مر جائے نا تو جوان پتر ان دفن کارا ان تے اے برداشت آڑی گا لے تے انج ہندہ رہندا ہے تے انج ہندہ بھی ہے تے جچدہ بھی لیکن بڑھڑے پیونو جے جوان پتر دفن کرنا بوے نا تے حوصلہ کربلا آڑیاں دے یہاں ساڑھے ویچے نے حوصلے نہیں دے پائی اسی کمزور لو عزیزہ نبی وقار اللہ دے نبی رونا تے نالے فرمانا یا اصفا علی یوسف اپنے بیٹے نو یاد کرنا تے فرمانا یا اصفا علی یوسف آئے میرا پتر یوسف میاں صاحب فرما دینے جس دا یار ہے جدا ہو جاوے کیوں روے مڑ تھوڑا سب مردان دی مرد محمد تے جس دا نام بھی چھوڑا عزیزہ ندی وقار میاں صاحب کیا درد والے شاعر گزرے اللہ اکبر آپ فرما دینے عزیزوں کیا کمال دا جملہ بولا فرما دینے ٹر گئے یار ٹر گئے یار محبتاں والے تے پا گئے وچ فکراں پاٹی لیر پرانی تے ٹنگ گئے وچ ککراں ٹر گئے یار محبتاں والے تے نال ہی لے گئے ہاسے دل نہیں لگدا یار محمد تے جائیے کیڑے پاسے دل نہیں لگدا یار جدا ہو جان تے پھر دل نہیں نہ لگدا سجن جدا ہو جان تے پھر دل نہیں لگدا تاں بابے آندھے دل نہیں لگدا یار محمد نہیں نہ لگدا پھر یار شہنج دیئے جدو یار نہ دسن پھر نہیں لگدا دل نہیں لگدا یار محمد جائیے کیڑے پاسے ہم اپنے دل نہیں روندے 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 ایک گھر وچ بندہ ایک گھر ویلے روندا رہے تے بندے دوجے کتنا کچھ برداشت کرنا میری بات تے توجہ ہے یعنی ایک گھر وچ ایک بندہ ہر ویلے روندا رہے تو دوجیاں دا کھان پین اٹھن بہن سون اے ڈسٹرب ہوندا ہے نا پتراں دا بھی ہویا انہاں نے کہا ابا جی تسی ہر ویلے روندے ہو تو فرمایا پترے میرے وس دی گل نہیں انہاں پھر ایک مکان الگ بنا دیتا
لوگاں لنگدے آمدے دے وچ بھی رون دی آواز ہونی. ان دا نام رکھیا بیت الحزن بندیاں. غم والا گھر ہے جتوں ہر ویلے رون دی آواز ہونی. ہائے میرا یوسف، ہائے میرا یوسف. ٹھیک ہے، حضرت یعقوب علیہ السلام دے پتر یوسف آئے، ہر ابے دا پتر ہی ان دے واسطے یوسف ہوندا ہے. بھاجی گل سنیا جی، ٹر گیا حضرت یوسف مڑ مصر دا بازار تے رب دے نبی دی اتھے بولی لگی. بھاجی سمجھ آئی جے کہ نا؟ پھر اللہ دے نبی دی اتھے بولی لگی. خریداراں دا ہجوم خریداراں نال آئے، او خرید کے لے گئے. جڑے عزیز مصر دا وڈا آفیسر سی نا، وہ فوجی آفیسر سی، وہ خرید کے لے گیا. فوجیاں کول پرانی وانڈے جڑی شے بھی انہاں پسند آ جائے وہ للی لیندے نے. ناراض تے نہ ہوئے؟ اچھا جی چلو بڑی گل جی. مطلب ڈاٹے جو ہوندے بھائی، ایک بندہ ہوئے دوجی ہوندے کول بندوق ہوئے، ان کو ڈر تے آپ پہ آؤں گا بھائی انتے آؤں ہے تو ان پتہ نہیں آؤں ہے یہ نہیں آؤں. میں انہاں فوجیاں دی گل پہ کرنا اور کوئی بندہ گل نہ لوے کسی دے مطلب. وہ دور دے فوجیاں دی گل، وہ پرانے دور. وہ خرید کے لے گیا حضرت یوسف نے. وہ بندہ بہت اچھا سی فوجی. وہ دی بیوی دا نام سی مائی زلیخا. تے حضرت یوسف سونے بڑے آئے، بہت خوبصورت سن. پھر اللہ نے حسن عطا کیتا. حضور فرماتے نے کہ اللہ نے حسن دو اسے تقسیم کیتا ہے. ادھا پوری دنیا تے ونڈیا تے اللہ ادھا کلیاں حضرت یوسف نے. اتنے حسین سن حضرت یوسف. اللہ تو حسن میں اٹریکشن ہے، خوبصورتی اٹریکٹ کر دی. پرکشش ہوندی جدے وچ حسن ہوئے وہ لوگ اٹریکٹ ہوندے. یہ نیچر ہے، یہ رول آف نیچر ہے کہ حسن والا اٹریکشن ہوندی. اب آپ مسئلہ سمجھنا. مائی زلیخا حضرت یوسف کی طرف اٹریکٹ ہوئے. یوسف علیہ السلام تے چڑھ دی جوانی سی، حسن بڑا سی، لیکن وہ اللہ دے نبی ہے. ایک دن حضرت یوسف تے مائی زلیخا گھر وچ کلے سن. مائی زلیخا دروازہ باہرلا بند کیتا. حضرت یوسف نے اندر بلایا، پھر دوجا بند کیتا، پھر اندر بلایا، پھر تیجا بند. 7 دروازے بند. توجہ ہے حضرات؟ 7 دروازے بند فرمائے نے. اللہ دا قرآن فرماتا ہے وراودت التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه أحسن مثواي إنه لا يفلح